تڑفی جا رہی اے، تڑفی جا رہی اے۔ میں کہنی اوہدا نا مکمل علاج کرو تسی، چیک اپ کرو اوہدا۔ ہائے۔ کی ہو گیا؟ ہائے۔ بے فکر ہو جاؤ، میں آ گیا نا۔ ہن میں تھلے بہنا واں؟ نہیں، تھلے تے میں تے سرہانے بہنا واں۔ نہیں، نہیں۔ ڈاکٹر آیا، اوہنوں کدھرے بٹھاؤ۔ مطلب ڈاکٹر آیا، کوئی گھر تہاڈے صفائی والا نہیں آیا۔ اچھا۔ بسم اللہ کراں۔ ماڑو، ارے ہو جا پت، ارے ہو جا۔ ایہہ نچھاں آ رہیاں نیں؟ ہاں، ہاں۔ کنی دیر دیاں آ رہیاں نیں؟ ایہہ رات دیاں ای آ رہیاں نیں۔ رات دیاں۔ بسم اللہ، آ گیا، آ گیا، آ گیا، بے فکر ہو جا، بے فکر ہو جا۔ ذرا تھوڑا جیہا اٹھو، اٹھو، اٹھو ذرا۔ ایہہ رکھو ایہہ تھلے۔ ایہہ ہن کوئی فرق پیا وا؟ ہائے، ہاں جی۔ پیا؟ ایہہ بس ایہدا تکیا ای پٹھا سدھا سی، جیہدی وجہ توں ہن ذرا چکر گھٹ آ رہے۔ ایہہ ویکھو نا، نیواں سر رکھیا تے چکر ای آنا۔ مینوں لگدا تہاڈا کولیسٹرول ودھیا وا، جیہدی وجہ توں تہانوں چکر آ رہے نیں۔ میں کیہڑا سموسے کھاندی آں؟ تے کی کھانی؟ باجرا کھانی توں؟ مینوں ایہہ تاں دلیا بنا کے دے رہی اے۔ ہاں، میں مانو، میں ایہدے لئی دلیا بنایا وا، ایہدے لئی چھچڑے منگائے آ، ایہدے لئی میں حلوہ بنایا وا۔ چھچڑے بلی نوں پان واسطے منگائے آ، ایہدے واسطے میں دلیا بنایا۔ ایہہ کلی ایسے؟ ہاں جی۔ شکر اے میں آ گیا۔ ہائے، ہائے۔ بے فکر ہو جا، ہنے چیک کر لینے آں۔ ہائے۔ چنگی طرح چیک کرو، میری جیہڑی اے نا مانو ٹھیک ہونی چاہیدی اے۔ میں چنگی طرح چیک کرنا وا، تسی بے فکر ہو، تسی باہر جاؤ۔ ہائے۔ میں کاہتوں باہر جاواں؟ میں مریض نوں چیک کرنا وا۔ ہائے۔ نہیں تے میرے سامنے چیک کرو ہاں۔ وے میرا بخار وی چیک کر لو۔ میں ہنے چیک کرنا جی، ہنے چیک کرنا۔ ہائے، کدی درد ایدھر آ رہی تے کدی درد اودھر جا رہی اے۔ ہاں۔ میں کتھے جاواں؟ ہائے۔ کدھرے جان دی تہانوں لوڑ نہیں، میں آ جاؤں گا، تسی ایتھے ای رہنا وا، میں ای آندیاں جاندیاں رہنا۔ درد دا کی کریے، کدی ایدھر ہوندی تے کدی اودھروں نکل جاندی اے۔ کوئی نہیں، ایہدے اتے ڈبل کمبل دیو۔ اچھا۔ تے اودھر نوں تھلے واڑ دیو تاکہ درد نہ ایدھر نوں نکلے تے نہ ایدھر نوں نکلے، درد ایں نوں ای رہوے، ایں نوں ای رہوے درد۔ ہاں، نہیں۔ اجے تے سردیاں آئیاں نہیں۔ میری گل سن کڑیے، جو میں پچھیا توں مینوں اوہ دسنا وا، ٹھیک اے؟ ذرا اٹھ کے بہہ۔ تے جیہڑا مینوں ہوندا اوہ نہ دساں؟ اوہ وی دس مینوں، ذرا اٹھ کے بہو۔ شاباش۔ بسم اللہ، بسم اللہ۔ اٹھ میرا پت۔ تھوڑا جیہا نا منہ اپنی اماں ول کر تے کنڈ میرے ول کر۔ مینوں زکام نہ لا دئیں، تھوڑا جیہا اگے ہو۔ ساہ لے۔ ساہ لے۔ آ ای نہیں رہیا۔ مینوں وی مرض دا نہیں پتا لگن ڈیا، میں کناں چ ٹوٹی نہیں لائی، میری مسٹیک آ۔ ساہ لے۔ بسم اللہ کراں، کڑیے، جیہدا جیہدا توں مال کھادا نا، اوہ تینوں یاد کرن ڈیا وا۔ میں تے کسے دا وی نہیں کھادا۔ تے فیر نچھاں تینوں کیوں آؤن ڈئیاں؟ زکام والیاں نہیں نیں بہرحال، ایہہ جی نچھاں اوہی نیں۔ نہیں، ایہہ یاد کرو کسے نوں تاں آؤندیاں۔ ہاں جی، کسے نوں کوئی یاد کرے تاں فیر آؤندیاں۔ ٹشو نہیں ہے تہاڈے ڈبے چ؟ نہیں، ٹشو نہیں ہیگا۔ ایہہ نہیں کرو۔ ساہ لے۔ ساہ لے۔ اپروں نیچے آنا یا اتوں لے کے جانا؟ جیویں تیرا دل مندا اے، جے تھلیوں اتے تینوں مزہ آؤندا، اپنا مطلب سکون آؤندا تے اوہ لے، جے اتوں تینوں تھلے نوں سکون آؤندا تے اوہ لے۔ کیہڑا آندا سکون؟ شاباش، کڈھ باہر۔ میرے تے نہ ڈگیں، ڈاکٹر آں، دوست نہیں۔ چھڈ ساہ، ساہ چھڈ، ساہ چھڈنا اپنا آپ نہیں چھڈنا بی بی۔ ہائے، اچھا۔ ٹھیک تے ہو جائے گی نا میری ماں؟ کھانسی کر، کھانسی کر۔ مینوں الٹی آ رہی اے۔ اوہ الٹی آ رہی، میں سدھی کر لوں گا، صبر کر لے۔ ہلکا ہلکا کھنگھی دا ہوندا، ڈاکٹر دے کن پڑ جاندے آ۔ ایہدی نا، ایہنوں جے چیسٹ انفیکشن۔ کی انفیکشن جی؟ Chest infection. اوہ کی ہوندا اے؟ پڑھی لکھی نہیں؟ مطلب ایہہ چھاتی دا انفیکشن اے، چھاتی خراب ہو گئی اے ایہدی۔ ہاں، موسم نہیں نا صحیح۔ بخار جیہڑا وا نا، میں ہن ایہنوں چیک کرنا، جسم تپدا وا؟ ایہہ نا سارا جھوٹ بول رہیا، میں راتی تے وکس لائی سی۔ آئے ہائے، وکس لائی تے تاں ای لائی نا، راہ بند ہووے ناساں دا۔ کیہڑا راہ؟ ناساں دا۔ تے فیر وکس لا کے ساہ چلنا نا۔ نہیں، تے صرف ناساں دا ای، گلے دا نہیں بند ہوندا راہ؟ گلے دا راہ بند ہوندا وا، کوئی مطلب موٹی شے، بھاری شے یا سنگھنی شے کھا لو نا، فیر ہوندا، یا کھٹی شے کھا لو، فیر گلے دا راہ بند ہوندا۔ منہ دا؟ منہ کھول۔ میں منہ چ نہیں لانا۔ ایہہ تھرمامیٹر منہ چ ای لگنا۔ کیوں، بازو والا نہیں ہیگا؟ بازو والا ہیگا وا۔ ڈاکٹر صاحب، ہاں۔ آہ کچھ دیر پہلے تے اوہ پتلے پتلے نہیں سی آندے تھرمامیٹر؟ ہاں۔ اودوں وقت ہور سی بی بی، اودوں پتلے چل جاندے سی۔ ہاں۔ ہن وقت ہور آ۔ ہن دور ہور آ، ویکھو نا جڈے جڈے منہ، اوڈے اوڈے تھرمامیٹر آ۔ ویکھ تے سہی، نہ، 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 نہ۔ میچنگ وی آ نال۔ جنج دا مریض اونج دا تھرمامیٹر۔ میری تے سمارٹ دھی ہیگی اے۔ ایہہ سمارٹی دے نال ایہدا کم نہیں ہیگا۔ ایہہ میٹر لگنا وا منہ چ۔ منہ کھولو۔ شاباش، شاباش، منہ کھولو۔ چلو، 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 شاباش۔ منہ کھولو۔ آہ کرو۔ ایہہ گندا ہونا اے۔ گندا کیوں اے؟ میں دھو کے لیاندا وا، میں کدی گندا نہیں رکھیا۔ بازو چ۔ کھول لا دھیے منہ، پیزے شوارمے کھان لگے آں تے بڑے کھول لیا منہ۔ بی بی، ایہہ ویکھ، ایہہ نواں لے کے آیا تھرمامیٹر۔ میں 3 سال توں بعد تھرمامیٹر نہیں چلن دیندا۔ میں تے فوری نواں لینا وا۔ میں ٹیکا نہیں لوانا۔ اچھا چل، ایہہ بانہہ چک، منہ تے کھول ذرا۔ ہاں، ایڈا منہ کھلدا وا، مینوں ایہہ دس، اینا کھولنی اے اوس ویلے؟ کنا کھولاں؟ کھاندیاں کنا کھولنی اے؟ مینوں درد ہو رہی اے نا۔ تے منہ توں گھٹ کم لیا کر۔ کہ تینوں کون کہندا اخروٹ آں آں کر کے توڑ کے کھا؟ منہ کھول۔ ہلے کیہڑا اخروٹاں دا موسم آیا اے؟ تے فیر کی کھانی اے؟ جیہڑا تیرا منہ درد کیوں کرن ڈیا؟ منہ توں کیہڑا کم لینی اے توں؟ بوہتا پڑھنی اے، گلاں کرنی اے۔ صاحب، خیر اے تہانوں؟ مریض نوں چیک کون کر، ڈاکٹر کون آ؟ تسیں۔ تے فیر چیک میں کرنا کہ توں، جے تینوں اینا علم سی تے مینوں بلاؤن دی کی لوڑ سی؟ میری 3000 فیس توں کاہدی بھری گھر آن دی؟ گلاں تے نا تسیں ودھ ودھ کے کرو۔ گلاں ہی سنائی جا رہے۔ میں پالا جو نا، منہ کھولو، منہ کھولو۔ توں تے انج نال رون لگ پیا جیویں تیری دھی آ، میری نہیں۔ میں تے لاڈ کر رہیا تیری دھی نال۔ میرے پیر ٹھنڈے پے رہے نیں، مینوں بچا لو۔ چلی او، جان نکلن لگی اے جی، پیر ٹھنڈے ہو گئے۔ اوہو، پیر نہ وہا، نہ وی کٹیا کر کڑیے۔ چل منہ کھول، آ زبان کڈھ آں کر کے۔ چل نہیں تیرا دل مندا۔ ہاں، ایدھر صحیح اے۔ چل، ہن اتے دوپٹہ دے دے، نظر نہ آوے تھرمامیٹر دی۔ ہن مانو صحیح تے ہو جائے گی نا؟ ہیں؟ مانو ٹھیک تے ہو جاؤگی نا؟ او مانو ٹھیک ہو جاؤگی اے، مانو تے ناں تے کڑی دا چنگا رکھ لا۔ نہیں، اوہ گھر چ اوہنوں مانو کہندے۔ بی پی لو اے ایہدا۔ بی پی لو؟ بی پی لو۔ فیر ہن کی کریے؟ فیر کوئی نہیں، میں انجیکشن لاؤنا اینوں۔ ہائے۔ دوائی دینا واں۔ اچھا، ہن مینوں ہن تکلیف دس۔ کیہڑیاں کیہڑیاں تکلیفاں دساں میں تہانوں؟ اجے تک پتا ہی نہیں چل رہیا۔ کیہڑے ڈاکٹر ہو تسیں؟ کنا وا، کنا وا؟ 101 آ۔ 101؟ آ ہلکا جیہا۔ اوئے کجھ نہیں، 101 بخار۔ اوئے بخار آ، 101 بندہ نہیں ہیگا۔ بخار آ، بندے نہیں ہیگے۔ مطلب سمجھ 101 بندہ وا۔ ہاں۔ تیری برات نا 250-300 آؤنا وا، توں سمجھنی اک آؤنا وا۔ مطلب، آ ویکھیا نا۔ تے ہالے تسیں کچھ چ لایا تے 101 آ۔ ہاں، تے کتے لت چ لاندے تے 110 ہونا سی بخار۔ میں لت چ لاؤن مینوں مینوں ڈراؤ نا، اینے بندے کی کرنا؟ نالوں بخار بڑا چڑھدا۔ ہاں جی۔ ہاں۔ ہاں۔ ایہدیاں لتاں بہت تپدیاں، میں اکثر لا کے ہتھ دیکھنی ہوندی آں، لتاں زیادہ تپدیاں پورے پنڈے نال۔ ایہہ لتاں توں بوہتا کم لیندی اے نا، تاں ایہہ لتاں تپدیاں۔ ٹردی بہت آ۔ او گل تے سن لو میری وی، میں تے مریض آں، میری تے سن لو۔ لتاں دا درد سر توں، فیر سر توں فیر وچکار تے فیر اودھروں نکل جاندا، فیر آ جاندا وا۔ سر توں وچکار تے وچکاروں اودھروں نکل جاندا تے فیر آ جاندا وا۔ مینوں لگدا تیری کڑی نوں نا کوئی آلویز پرابلم آ۔ آلویز کی مطلب؟ مطلب ہمیشہ، مطلب سدا رہن والی، یا تاں بی پی the problem آ اینوں، یا اینوں میرا مطلب اے کوئی گردے شردے دی تکلیف آ۔ ڈاکٹر صاحب، مینوں چیک وی کرنا اے۔ میں تیری ماں نوں کہیا تے ہے باہر جاوے تے میں، اچھا، ہن ایہہ وے کہ اینوں میں، اچھا، درد کتھے ہوندی اے؟ ٹیکا لا دو۔ ٹیکا ہی لگ۔ نہیں، چپ کر کے میری گل سن، میں مارنی تیری اک چپیڑ۔ میں نہیں لوانا ٹیکا۔ چپ کر کے ہن اک ٹیکا لوا لا، طبیعت بہتی خراب ہو گئی تے 10-15 ہزار والا ٹیکا سانوں لگ جانا۔ چپ کر کے۔ کس طرح؟ لوا لا، ٹھیک ہو جائے گی۔ آ نا ماں تیری نوں پچھ وے، تجربہ وا، ماں تیری ٹیکے لوا لوا وے کنی صحت آ۔ لوا لا، لوا لا، لوا لا۔ ڈاکٹر صاحب، بچا لو مینوں۔ او کیہڑیاں شیواں نکل رہیاں نیں؟ ایہدے چ میک اپ دا وی سامان اے۔ ایہہ کتھے لاؤنا ڈاکٹر صاحب؟ میں جتھے بچے نوں نیپی نہیں لائی دی، اوتھے لانا۔ میں نہیں لوانا۔ نہیں، کی مطلب تہاڈا؟ کتھے لاؤنا؟ بازو چ لا دے۔ میں نہیں لوانا۔ او کچھ نہیں ہوندی، ٹیکے توں کیوں ڈری جانی اے توں؟ کدی ٹیکا نہیں لوایا پہلے؟ نہیں۔ لوا لے، اج لوا لے، توں ویکھیں ہلکی جیہی درد ہونی اے۔ مینوں سال نہیں بھلنا ایہہ ٹیکا۔ اوئے، ایہہ چھوٹا جیہا ٹیکا۔ ضد کرن ڈئی، اوہنے نیپی والی جگہ تے ہی لوانا۔ چلو اودھر میں یا تسیں باہر چل جاؤ، تہاڈی شرم کرن ڈئی اے۔ نہیں، نہیں امی، تسیں نہ جایا، مینوں پہلے لوا لے۔ ایہناں دا تے منہ دیکھ کے وی ڈر لگ رہیا تے ٹیکا تے بڑی دور دی گل آ۔ میں بہو بلا، میرا منہ ویکھ کے تینوں ڈر لگن لگ رہیا نا بہو بلا۔ چل۔ لوا لے، لوا لے۔ او ٹھہر جا کڑیے۔ نہیں، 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 نہیں۔ ہن میں تینوں دوائی وی دینا واں، ایہہ روئی وی تہانوں میں دے کے جانا۔ اینی روئی کی کرنی اے؟ اوئے اینی نہیں دینی اے تے تھوڑی جیہی دینی اے، ٹیکا جو لانا بعد چ فیر لا لے گی ماں تیری۔ ٹھیک اے، تے دوائیاں وی تہانوں لکھ کے دے کے جانا واں۔ ہائے، میرے درد ہو رہی اے، مینوں منڈا آئے گا تے ڈرپ لا دے گا۔ ہن اینوں میں پین کلر دے چلاں واں۔ مینوں ہول پے رہے نیں، میرا کچھ کر لو۔ شکر کر تینوں ہول پین ڈئے نیں، نہیں تے لوکاں نوں تے ہول چ ڈگدے آ گٹر چ۔ لا دو، لا دو۔ نہیں، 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 نہیں۔ چپ کر، نہیں، صحیح ہو جائے گی۔ بی بی، کتے کھلو جا، غلط جگہ تے ٹیکا لگ گیا نا تے مسئلہ بن جاندا وا۔ ٹیکے والی جگہ تے ٹیکا لان دے۔ ہائے۔ او حالی تے میں نہیں لوانا۔ حالی تے اتے ہی نہیں رکھیا، توں اینوں کیوں نہیں سمجھاؤندی؟ میں تے حالی آ وے بچی اے نا، تسیں وی ذرا ہتھ ہولا رکھو۔ ہائے ہائے، بچی اے تے میں کیہڑا ٹیکا اوہدے سر چ مارن ڈیا واں۔ اوہنے کدی لوایا نہیں نا، اوہنے ہمیشہ لائے ای آ لوکاں نوں، کسے نوں 15,000 دا، کسے نوں 20 ہزار دا۔ ماشاءاللہ، ماں تے گئی نا، ماں تے لکھ کھنڈ توں تھلے نہیں۔ کی ہو گیا؟ ماں تے گئی، لے، ایڈی کیہڑی گل آ، ماں تے جانا نہیں۔ لوا لا، لوا لا میری دھی۔ آ ہن جدوں مرضی نال لوانا نا، توں موقعے دے اتے تن چار اکٹھے وی لوا لینے آ۔ ایہہ ٹیکا تینوں دکھدا ڈاکٹر دا بس۔ تیرا دل نہیں، آ ویکھ، اگوں دند کڈھدی اے۔ دند نہ کڈھ۔ اوہ کیہڑے ٹیکے ہوندے نیں؟ ایہہ دند، ایہنوں کہہ دند نہ کڈھے۔ دند نہ کڈھ، چپیڑ ماراں۔ ذہن چ بندے کڈھ، ڈیلیٹ کر، جنہاں دی وجہ توں توں بیمار اے۔ چل ایتھے چک لے تے لا دینے آں۔ تہانوں کداں پتا؟ مینوں پتا وا ڈاکٹر کون آ۔ ڈاکٹر کون آ؟ ہاں، چل۔ آ ویکھ لا۔ نی لوا لے۔